الرحمن الرحیم جدوں سرکار دا نامے نامی آوے نا تے کنجوسی نہیں کرنی، محبت تے عقیدت دے نال بلند آواز دے نال کہنا ہے صلی اللہ علیہ وآلہ، کی کہنا ہے؟ کیا بات ہے، قربان جاواں، ماشاءاللہ۔ شکر ہے خدائے محمدی ہم تو بنایا امتی، کس کو ملا یہ مرتبہ، صلی علی محمد، پڑھیے صلی علی نبینا، صلی علی محمد، پلکوں سے روزے پہ جھاڑو کروں، لب پہ ہو تیرا نام جب میں مروں، بس اتنی سی میری ہے التجا، صلی علی نبینا، علی شفیعنا، صلی علی محمد۔ کدّا سونا نام محمد دا، میں پہلے عرض کیتی سی جدوں اس میں گرامی آئے نا سرکار دا، میرے تے تواڈے آخری نبی دا، تاجدار مدینہ دا، تے بلند آواز دے وچوں پچھلے بھی تے اگلے بھی سب دا، کڈا سونا نام محمد دا، بھئی اس نام دیا ریسا کون کرے، کڈا سونا، ذرا جھوم کے ساتھ پڑھ لو سرور آوے گا، کڈا سونا نام محمد دو، اس نام دیا ریسا کون کرے، دو جگ تے سایہ رحمت دا، بھئی اس چھان دیاں ریساں کون کرے، او کڈا سونا محمد دا، کڈا سونا نام محمد دا، تن پاگ حلیمہ دائی دا، ملیا محبوب خدائی دا، تن پاگ حلیمہ دائی دا، ملیا محبوب خدائی دا، جدی گود چوالی دو جگ دا، جدی گود چوالی دو جگ دا، بھئی اس ماں دیاں ریساں کون کرے،
کڈا سونا نام، ذرا آواز بلند نہ، کڈا سونا، کوئی شک تو نہیں نہ ہے گا سرکار دا نامے نامی ایسا ہے کہ جدو لئیے نا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دومیں ہونٹ آپس چمتے نے. اللہ تعالیٰ نے اپنے محبوب کا نام کڈا سونا نام محمد دا، جو سونے نے فرمایا ہے انہاں سارے آسیس نوایا ہے. بے مثل محمد عربی دے، او بے مثل محمد عربی دے. سجنا دیاں ریساں کون کرے او کڈا سونا محمد دا. یقین کرو جنہ جھوم کے پڑھو گے نا، کڈا سونا نام محمد دا. اور جو ہجر نبی وچ روندیاں نے، وہ بدیاں دے دفتر دھوندیاں نے، انہاں کرماں والیاں اکھیاں دے، انہاں کرماں والیاں اکھیاں دے. ہنجواں دیاں ریساں کون کرے کڈا نام محمد دو. اس نام دیاں ریساں کون کرے دو جگ تے والی رحمت دا، دو جگ تے سایہ رحمت دا. او دی شان دیاں ریساں کون کرے او کڈا سونا نام. ہر ذرہ نور خزینہ شہراں وچوں شہر مدینہ ہے، جتھے روزہ کملی والے دا. جتھے روزہ کملی والے دا. بھئی اس تھاں دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا. اور لکھ غزل قصیدے پڑھداراں تو گیتاں دیاں پوڑیاں چڑھدارو. ارے یار ظہوری سونے دیاں نعتاں دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا. اس نام دیاں ریساں کون کرے دو جگ تے سایہ رحمت دا. او دی شان دیاں ریساں کون کرے او کڈا سونا نام محمد. چھوٹے چھوٹے اسے مسجد دے اندر
الحمدللہ کئی بزرگ حضرات تشریف فرما نے وہ جانتے ہیں اج تو کوئی تقریباً 25 سال پہلے بڑی ایک مشہور و معروف نعت پڑھی دی سی، بس ایک دو شعر یادگیری واسطے کیونکہ یادیں رہندیاں نے. کیڑی سی نعت پڑھا؟ او سیاں بڑیاں نصیباں والیاں. کچھ دن ہوئے نے میری ایک بیٹی، میں لگا جا رہا سا، میری بیٹی سی نا اس محلے دی، ہر بیٹی جڑی ہو ساری بیٹی ہے، تے اگے ہوئی تے سلام بلایا، چاچو جی السلام علیکم. بیاہی سی کتے آئی ہونی تے نال پوچھ لی مینوں سیاڑیا نہیں؟ میں کہ نہیں بیٹے میں نہیں سیاڑیا. کہ چاچو جی تسی اما حاجر والی مسجد چ نعتاں پڑھ دے تے گرائی کر دے نا تے اسی پیسے دین آندیاں چھوٹیاں چھوٹیاں. میں کہ واہ بھائی واہ، ساری پہچان بھی اللہ تعالیٰ نے یہ بنائی ہے کہ نعتاں تسی پڑھ دے سی. جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، تو نے مجھے خرید کر انمول کر دیا. اے صدقہ ہے نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جوڑیاں پاک دا. میں بیٹی نو پیار دیتا تے چاچو جی وہ تسی نال پڑھ دے نا، وہ مینوں اج ہے تے بڑا یاد ہے. او سیاں بڑیاں نصیباں جنہاں نے چھٹیاں پالیاں. او سیاں نصیباں نوری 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 مکھڑا تے زلفاں کالیاں. صدقے صدقے جان ویکھن والیاں جنہاں نے چکیاں مدینے پالیاں. او سیاں نصیباں والیاں عشق دے چلے نمبر لے گئے. عقل منداں ایویں عمراں گالیاں جنہاں نے چگیاں مدینے پالیاں. او سیاں بڑیاں نصیباں والیاں. او سیاں بڑیاں نصیباں والیاں.